بڑے ڈاگ کو دیکھ دیکھ کے جو ہے پاگل ہو گیا، بالکل پاگل ہو گیا۔ دیکھیں، حالانکہ ہمیں یہ کچھ نہیں کہہ رہا، بہرحال یہ کہہ رہا ہے کہ مجھے اس وقت آپ چھوڑ دیں، میں فوری جا کر۔ السلام علیکم، تو کیسے ہیں سب دوست؟ یہ امید کرتا ہوں کہ خیر و عافیت سے ہوں گے۔ ایک میرے بھائی کا کمنٹ آیا تھا کہ ارسلان بھائی، نیکسٹ ولاگ جو ہے آپ پٹ بل پر بھی بنائیں۔ تو ٹھیک ہے، میں نے جب ذہن میں دوڑایا، اپنے دائیں بائیں دیکھا تو جناب میرے دوست کے پاس ایک میل کھڑا تھا، بلکہ ایک پیئر تھا۔ یہ اس کی زیادتی ہے کہ اس نے ہمارے آنے سے پہلے فیمیل جو ہے وہ غائب کر دی ہے۔ وہ اس کے کسی دوست کے پاس چلے گئی ہے، وہ تھوڑی سی دور ہے، ہمیں جانا اس وقت یہاں پہ مشکل ہوگا۔ تو میل اس وقت آن دی اسپاٹ موجود ہے اور کتنا اگریسو ہے یہ آپ ویڈیو میں دیکھ رہے ہیں، ٹھیک ہے۔ یعنی اس کی جو عادتیں ہیں وہ بھی ایسے پوچھتے ہیں، ٹھیک ہے۔ وہ کیمرے کے سامنے نہیں آئیں گے، بہرحال اس کی آواز میں کہتا ہوں کہ ساتھ آئے وہ بھائی بتائیں، میں ان کے پاس کھڑا ہوں اور آپ کو ڈاگ کا شوق کرواتا ہوں تاکہ دوستوں کو پتہ چل سکے کہ بائی نیچر یہ بریڈ کیسی پائی جاتی ہے، ٹھیک ہے۔ اور ہر بندے کا ایک اپنا ایکسپیرینس ہوتا ہے پٹ بل کے متعلق، اور جس طرح میں آپ کو پہلے شیئر کرتا جاؤں کہ یہ جانوروں کے ساتھ کبھی بھی ایڈجسٹ نہیں کرتا۔ جو ایڈجسٹ کرے گا، میں کہتا ہوں اس کے اندر پٹ بل کا خون ہی نہیں ہے، وہ کوئی مکس بریڈ ہو سکتی ہے، پٹ بل نہیں ہو سکتی، ٹھیک ہے۔ یہ چیک کریں، یہ دیکھ لیں، یہ دیکھیں، یہ صرف اور صرف اس بڑے ڈاگ کو دیکھ کے جناب اس کی طرف جا رہا ہے تاکہ میں اسے کھا لوں، میں جلدی سے اسے پکڑ لوں۔ اتنے اگریسو، ایک دوسرے کو یہ برداشت کر ہی نہیں سکتے، یہ پٹ بل ہو ہی نہیں سکتا جو اس کو برداشت کرے گا۔ وہ دیکھیں، بڑے ڈاگ کو دیکھ دیکھ کے جو ہے پاگل ہو گیا، بالکل پاگل ہو گیا۔ دیکھیں، حالانکہ ہمیں یہ کچھ نہیں کہہ رہا، بہرحال یہ کہہ رہا ہے کہ مجھے اس وقت آپ چھوڑ دیں، میں فوری جا کے اسے پکڑ لوں۔ اور دیکھیں، نشان بھی ان کے اوپر ہیں، یعنی داؤ لگ جائے، یہ ایک دوسرے کو برداشت نہیں کر سکتے۔ ہے فیمیل کے ساتھ یہ ہے، پاگل ہو گیا۔ دیکھیں، جسے کہتے ہیں نا کہ وحشی ہو گیا، یہ وحشی ہو گیا بالکل۔ یقین کریں، اس طرح ہی لگ رہا ہے کہ بالکل یہ مینٹل ہو گیا اس وقت۔ تو میں بہہ گیا جی ایہدے سامنے صرف تہانوں ایہہ چیک کروان واسطے کہ انساناں دے نال ایہہ فرینڈلی ہے، پر جانوراں دے نال جیہڑا نا ایہدا بیہیویئر بہت زیادہ خراب ہے۔ اچھا لالا، دسو کہ پٹ بل دا شوق، چسکا کس طرح پیا؟ یعنی کتنا دل کیتا کہ ہن پٹ بل لیاؤنا چاہیدا؟ آلریڈی اک ایڈا ڈینجر ڈاگ ساڈے کول موجود ہے۔ بس ایہہ لاہور وچ دوست سن تے اوہناں ولوں دیکھ کے تے فیر کافی شوق پے گیا سی تے میں سوچیا کہ پٹ بل وی اک لیاندا جائے، کیونکہ اینا ڈاگ اگے اک رکھیا اے ایس توں وڈا، تے اک پٹ بل وی لیا کے دیکھیا جائے کہ کی اوہدی سچویشن بندی اے۔ نہیں تے ایہہ مشکل نہیں فیس ہوندی؟ آلریڈی ایڈا ڈینجر ڈاگ جیہڑا 7 سال توں سنبھال رہے آں، نال اک پٹ بل ہو کے اسی تے ایتھے کھلوتے آں تے اک دوسرے نوں دیکھ کے پاگل ہو گئے بالکل۔ جی، مشکل تے بڑی پیش ہوندی اے، لیکن ایہہ وے کہ مزہ وی آندا وے۔ ایہناں نوں مشکل ایہہ ہوندی اے کہ آپس وچ بہت زیادہ لڑ پیندے نیں، باہر کھل جاندے، لڑ پیندے نیں آپس، کئی دفعہ لڑے وی نیں۔ لیکن ایہہ وے کہ میں ہن ذرا احتیاط کرنا واں تے مشکل ہوندی اے کہ اک نوں پہلاں بند کرنا وا، فیر دوسرے نوں کھولنا وا، ایس طرح باہر لے کے جانا وا، ایہناں نوں کٹھیاں باہر نہیں میں کر سکدا۔ یعنی ڈیوٹی جیہڑی اے اوہ 24 گھنٹے سخت اے۔ سخت ڈیوٹی ایہناں دی۔ دوواں نوں کٹھیاں نوں نہ کھول سکدے، نہ چھڈ سکدے تے نہ ہو سکدا۔ اچھا، جدوں ایہنوں باہر لے کے جاندے آ تے اودوں ایہناں دوسرے جانور ڈاگز نوں ویکھ کے کی ہوندا؟ اودوں وی زور ماردا؟ اودوں وی جانوراں تے زور لگاندا وے، لیکن بندیاں دے نال بالکل فرینڈلی اے، کوئی وی پھڑ سکدا وے اوہنوں۔ حالانکہ ایس ٹائم اوہدا جنا ٹیمپریچر ہائی ہویا وا، ویکھو نا، وحشی ہویا پیا وا، بالکل وحشی ہویا پیا، جیہنوں کہندے آ نا، اوہ اپنی سرت برت جیہڑی اوہنے اڑی پئی ہوندی، مگر فیر وی اوہنوں اینا پتا وا کہ انساناں نال نہیں۔ انساناں نال۔ اچھا، مرغیاں نال، پرندیاں نال، دوسرے جانوراں نال تہانوں ایہدیاں عادتاں کیسیاں لگدیاں؟ مرغیاں نال وی تقریباً ٹھیک نیں، لیکن ڈاگز نال ہی صرف ایہہ وے کہ اگریسو زیادہ ڈاگز نال اے، اس توں علاوہ مرغیاں نال نہیں پیندا؟ نہیں، مرغیاں نال نہیں پیندا۔ دوسرے کدی جانوراں نال ایکسپیرینس ہویا ہووے، گائے، بکری، کسے چیز دے نال؟ اوہدے نال ایکسپیرینس نہیں، کیونکہ اوہ چیزاں نہیں رکھیاں۔ رکھیاں نہیں ہیگیاں۔ یعنی ایس ٹائم جیہڑی ایہدی دشمنی چل رہی اے، صرف وڈے ڈاگ دے نال چل رہی اے، باقی فیمیل یا کسے نال ایہدی دشمنی آ رہی؟ نہیں، کسے نال وی نہیں اے۔ زبردست۔ تے ایہنے اپنا نام کی رکھیا ایہدا؟ نام ایہدا سمبا۔ سمبا۔ لو جی دوستو، سمبا دا وی شوق کیتا جے۔ تے سمبے نوں وچارے نوں اسی کیتا وی تنگ آ۔ تے ویکھو، ایس ٹائم اوہدا جیہڑا میں کہندا باڈی ٹیمپریچر 105 توں وی ٹپ گیا۔ اور دماغ جیہڑا ایہدا ہیگا، جیہڑا کسے دی بلڈ پریشر، اوہ میرے دوستو دا چلا گیا وے۔ کیونکہ پٹ بل اینی کو پاورفل بریڈ ہوندی اے کہ ایہہ چاہندے آ کہ ایہناں دی انرجی ضائع ہووے۔ ہن اینا زور آخر کوئی ہور بریڈ لاؤندی اے، ایداں ہی کہ نہیں؟ تے اوہ ایس ٹائم ہنب کے زمین تے بہہ جاندا۔ بیٹھ جانا سی۔ ایہنوں دو واری ہور ہلا شیری دئیے نے، ہور تگڑا ہو جانا ہیگا۔ تے میں وی تہانوں ایہہ گل کہواں گا کہ پٹ بل رکھن توں پہلے تسی اینا سوچ لوو کہ تسی اوہنوں رکھن دے، میں ہن اہل کہہ سکدا یا قابل کہہ سکدا، یا تہاڈے کول اینا ٹائم، اینی جگہ ہے کہ تسی ایہنوں ایڈجسٹ کر سکدے ہو۔ ایہہ بریڈ کچھ وی نہیں ہیگی۔ بہرحال ایہہ بریڈ اگر دوستو ڈینجر بن جاوے، ایہہ خطرناک ہو جاوے، ایہہ خطرے دی علامت بہت بری بن سکدی آ۔ سپیشلی انساناں نال نہیں، جانوراں دے نال ایہناں دا جیہڑا بیہیویئر آ، اوہ بہت ہی زیادہ کہہ لو کہ ایہہ اگریسو نیں۔ بائی نیچر اس بریڈ چ پایا جاندا، اگوں کسے جانور چ ایہدا بلڈ چلے جائے گا، ایہہ جانوراں نوں معافی نہیں دین گے۔ ہاں، جدوں تسی ایہنوں ایسے ماحول چ پال لوگے، رکھ لوگے، ایڈجسٹ کر لوگے، فیر اوہدے وچ ایہہ جیہڑی اگریسو پن ہوندا نا جیہڑا، ایہہ ختم ہو جاندا وا۔ سمبا، ٹھیک اے۔ I hope کہ میرے ویراں نوں پسند آیا ہووے گا۔ تے جیہڑے میرے ویر نے کمنٹ کیتا، تہاڈے بھرا نے ویکھو تہاڈی فرمائش پوری کر دتی۔ اوہنے کہیا ارسلان بھائی، پٹ بل پر بھی ایک ولاگ بنائیں، تو جناب پٹ بل دے دوستاں نوں ویڈیو بنا کے دکھا دتی جے، ٹھیک اے۔ اور دوسرا تہانوں پہلے ویڈیو دے وچ وی ایڈا اگریسو ڈاگ جیہڑا ہیگا وا، اوہدی ڈیٹیل تہانوں انشاءاللہ دواں گا نیکسٹ ویڈیو دے وچ وی کہ ایہہ کیہڑی بریڈ the dog آ جیہڑا اینا اگریسو آ اور اینی ہائٹ دے وچ آ۔ انشاءاللہ نیکسٹ ولاگ دے وچ تہانوں ایہہ وی وکھاواں گا۔ ادھر ویکھو، دیکھو، اوہ اوپر آ گیا جی۔ نیکسٹ ولاگ دے وچ انشاءاللہ تعالیٰ تہانوں ایہدی ڈیٹیل وی دواں گا۔ امید اے کہ دوستاں ویراں نوں چس وی آئے گی تے مزہ وی آئے گا۔ دعاواں چ یاد رکھو۔ اسی تہاڈی ولوں فرمائش پوری کیتی، تہانوں پٹ بل دا شوق کروایا۔ تسی ساڈی فرمائش تے چینل سبسکرائب کر کے بیل آئیکن نوں پریس کر لو تاکہ تہاڈے ویر ارسلان دے اچھے اچھے ولاگ تہانوں ملدے رہن۔ تے دعاواں چ یاد رکھیو، فیر لائک فالو کر دیو۔ فیر اللہ حافظ، اللہ حافظ۔